یزید ظالم تخت نشین ہو گیا۔ یزید نے سب تو پہلا جڑا کام کیتا گورنر مدینہ جنہ دا نام ولید بن عقبہ خط لکھیا کہ 3 بندیاں کو فوراً میری بیعت لائے، اگر بیعت نہیں کر دے تے انہاں دے سر اتار کے تے کوفے بھیج دے۔ ایک حسین بن علی، ایک عبداللہ بن زبیر اور ایک حضرت عبداللہ بن عمر۔ یہ 3 افراد اگر میں نے ووٹ نہ دیں، میری بیعت نہ کرن، میں نے خلیفہ نہ تسلیم کرن، انہاں 3 دے سر اتار کے تے میں نے کوفے بھیج دے۔ گورنر مدینہ ولید بن عقبہ نبی کریم دی اہل بیت دا نوکر سی۔ امام حسین و یزید دا خط بخایا۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے فرمایا میں مشورہ کر کے دساں گا۔ آپ نے فرمایا میں سنیا کہ یزید بے نمازی ہے، یزید سکی بہن تے سکے بہرا دی شادی کرا دیندا ہے۔ آپ نے ارشاد فرمایا میں سنیا کہ سوتیلیاں ماواں نال بھی نکاح کردا ہے، شراب بھی پیندا ہے، زانی بھی ہے۔ آپ نے ارشاد فرمایا میں سنیا کہ شریعت مصطفیٰ دیاں حداں توڑ دے، میں بیعت نہیں کراں گا۔ یزید بار بار خط لکھ دے، گورنر مدینہ سارے خط امام حسین کو پہنچا دے کہ حضور تسی جو حکم فرماؤ میں کرنے لئی تیار ہوں۔ امام علی مقام نے خبر ملی کہ یزید نے مدینہ تے حملہ کر دینا۔ خیال آیا کہ میری وجہ تو میرے نانے دے شہر وچ خون ریزی نہ ہو جائے، تے ہوئے نہ تے مدینہ چھڑ جاواں، میں مدینہ چھوڑ جاواں کہ میرے نانے دے شہر وچ جنگ نہ ہوئے۔ اس مدینہ نے میرے محمد نے میرے نانے نے حرم بنائے۔ گرامی قدر حضرات، میرے امام علی مقام نے ساری اہل بیت اطہار نو مدینہ چھڑن دا حکم دیتا۔ سواریاں تیار نے، میں اختصار نہ لفظ کر رہا، مکے وال کوچ کرنا ہے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ تے سیدہ زینب قبلی والے دے روضے تے حاضری دے کے، سیدہ زہرا دے روضے انور تے حاضری دے کے گھر آئے نا، تے مدینہ دی مسجد نبی چ فجر دی اذاناں پیاں ہو گیا۔ مدینے والے مسجد نبی وال فجر دی نماز پڑھنا آ رہے، تے ویکھیا کہ مدینے والے مدینہ چھڑ کے جا رہے ہیں۔ لوگاں دی چیخاں نکل گئیاں، نوجواناں نے علی اکبر دے قدم پھڑ لے، عورتاں نے سیدہ زینب دے شہربانوں دے قدم پھڑ لے، تے وڈیریاں نے امام حسین دے قدم پھڑ لے۔ بچے سیدہ سکینہ دے دوالے پہ پھر دینے مدینے والے ہو، لوگ تے مدینے تو ہانو بیکھن ہو دینے، تسی کنو بیکھن لگے جا رہے ہو؟ لوگ روندے تسی نہ رہے تھے مدینہ کھلے لوے گا۔ امام علی مقام نے فرمایا مدینے والے میں نے روکیا جناب، میں ریات یزید نے مدینے حملہ کر دینا ہے، تے میں نہیں چاہتا میرے نانے دے مدینے تے کوئی ظالم حملہ کرے، لہذا میں جا رہا ہوں۔ جڑے ویلے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے ماں دے حجرے نو تالا ماریا، ویکھن والیاں دیاں چیخاں نکل گئیاں، تے سیدہ زینب جندرہ مار کے فرماندیاں نے جندرہ مار گران زینب، تے روندی کر کر زاری بدنا والیو خیری وسو، اج ساڈی کوچ تیاری۔ سیدہ زینب نے اپنی ماں دے حجرے نو تالا ماریا، نال رو کے فرما دیا نے سن لو شہر مدینے دے لوگو، ننو پیایو مردہ رونا، مڑ میں جد مدینے آنا، میرے نال کسے نہیں ہونا۔ امام علی مقام جڑے ویلے مدینہ طیبہ تو ٹرن لگے، مدینہ دیاں فضاراں چ کبوتر اڑدے جا رہے، رو کے کہندے نے نانا جڑیاں گلیاں چ تیرے موڈیاں تے پھردا رہیا وا، انہاں گلیاں وچ جانور بھی گزر دے نے، مدینے چ ہواواں بھی گزر جاندیاں نے، نہیں رہ سکدا تیرا حسین نہیں رہ سکدا۔ رو کے کہندے نے کملی والیا لوگاں قیامت تک آونا ہے، اج
حسین ٹر چلیا مڑے آنا کوئی نہیں میرے امام آخری ویلے مدینہ چھڑن لگے نوجوانوں آج کوئی عمرہ کرنے جاندہ کوئی حج کرنے جاندہ ہے آج بھی جدو حاجی لوٹ دینے حاجیاں دیاں چیخاں نکل جاندیاں نے انہیں کی میں مدینہ چھڑے آیا ہوئے گا جڑا جمعہ بھی مدینے دے اندر ہے جدہ بچپن بھی مدینے دے اندر ہے جدی جوانی بھی مدینے دے اندر ہے جدہ بڑے پا بھی مدینے دے اندر ہے جدی سغرا بھی مدینے اندر ہے نوجوانوں جدے مکان مدینے دے اندر ہے جدے نانے تے ماں دی قبر مدینے اندر ہے میرے امام جڑے ویلے مدینیوں ٹر دے جا رہے مڑ کے نانے دے روزے والے ویکھے آؤ تے رو کے کہتے ہیں کملی والے آؤ کملی والیا مدینہ چھٹ چلے آئی تے رو کے امام علی مقام کملی والے دے گنبد خضرا والے ویکھ دے تے عرض کردے نے جان دیئے تے اے جان حسین دی شہواری ٹر جاوے شالا شہر تیرے بل نانا کدے تدیوانا آوے اپنی سغرا مدینے روندیاں چھڑ کے میرے امام مکے آئے مکے آئے تے مکے حج دا مہینہ توجہ حج دے دیاڑے نیڑے آ رہے لوگ علاقے جو حج واسطے مکے والا رہے 25 حج امام علی مقام نے مدینہ تو پیدل مکے کی تھے مکی پہ سمجھ دینے کہ امام حسین حج کرنا ہے پر جدو شام نو بیٹھے تھے مکیاں نے پوچھا کہ حضور اگے جدو مدینے آؤں دے تے مکے آؤں دے تے حضور مدینے چو قربانیاں دے جانور نال لکے آؤں دے اس واری آپ آئے ہو تے قربانیاں نہیں لکے آئے میرے امام نے فرمایا علی اکبر قاسم بیٹا ذرا آیا جائے دو میں ویر سامنے کھلوتے تھے میرے امام ویکھ کے فرما دے قربانیاں لکے آئے ہیں پر ایک قربانیاں انہیں مکے نہیں دینی ہے کربلا جا کے دے مانگا امام علی مقام مکے آئے تھے کوفی امام حسین خط پہ مکے لکھ دینے کہ حضور اسی یزید نو اپنا امیر نہیں مان دے اے علی دے لالو تسی کدے کوفے آ جاؤ تے اسی یزید دے خلاف تہانوں ووٹ دیوانگے تسی وقت دے امام بنو اے حق تہاڈا بندا تسی علی دے پتر ہو کوفی بار بار مکے چ خط بھیج رہے امام علی مقام نے صحابہ کرام نو بلایا جڑے مکے والے سن کہ تسی مشورہ دیو میں کی کراں صحابہ کرام نے عرض کی تھی حضور کوفی ہوئی نہیں جنہ تو ہاڑے ابا جی مولا علی نو دھوکے نال شہید کیتا تے تو ہاڑے ابا جی مولا علی نے فرمایا سی کوفی لا یوفی کوفے والے کدے وفا نہیں کرتے عرض کی تھی حضور کوفے نہ جایا جی ساری زندگی دل کردہ مکے گزارو تے دل کردہ مدینے گزارو آپ نے ارشاد فرمایا جے میں نہ گیا تے قیامت نو کوفیہ نے میرے نانے نو کہنا کہ کملی والے اسی بولان دے ساں کہ تا دوترا نہیں آیا اے آ جاندہ تے اسی یزید ظلم تو بچ جاندے تے آپ نے ارشاد فرمایا میں قیامت نو اتمام حجت واسطے ایک بار تے کوفے جاواں گا کہ بے وفائی کرن گے میں نانے نو اکھاں گا سونے بلا کے بے وفا ہو گئے میں نانے دے سامنے سچا ہو جاواں گا مکے دے صحابہ نے عرض کی تھی حضور پھر انج کرو اگر جانا ضروری ہے تے آپ نہ جاؤ اپنا کوئی سفیر اپنا کوئی نمائندہ بھیجو وہ جا کے حالات بیخ کے توانو خط لکھے تسی پھر چلے جایا منتخب کنو کیتا گیا امام مسلم بن عقیل امام حسین دے چچا دے بیٹے نے سنی نوجوانوں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی فراست مومنانہ وکھو کہ آپ نے کسی مکے دے صحابی رسول نہیں بھیجا اپنے بھائی نے بھیجا کیوں نبوت دے سائے تھلے پلے سننا آپ نے پتہ سی حالات بننے کی بننے اگر کوئی صحابی جان دے تو جا کے خط لکھ دے کہ آ جاؤ کہ بعد کربلا دا واقعہ پیش ہوندہ تے قیامت تک صحابہ دے دشمن آگ نہ کنا کہ نبی دے صحابہ نے نبی دی آلو مروا دیتا اور حسین صحابی نہیں بھیجے اپنا بھائی بھیجے
امام مسلم بن عقیل دا رضی اللہ تعالی عنہ دا انتظام کیتا گیا کہ آپ نو کوفے بھیجا جاوے تے آپ حالات ویکھ کے بلاون گے تے امام حسین پھر مکے تو کوفے جاون گے۔ امام مسلم بن عقیل دے تو چھوٹے چھوٹے بچے جنہ دی 8 تے 10 سال دی عمر، ایک دا نام محمد تے ایک دا نام ابراہیم ہے۔ امام مسلم بن عقیل دی ایک چھوٹی جی بیٹی جدا نام سکینہ ہے۔ امام مسلم بن عقیل جدو مکے تو کوفے ول ٹرے تے سکینہ اپنی بیٹی نو امام حسین دے سپرد کیتا تے عرض کیتی حضور میری بیٹی دا خیال رکھیا، پتراں دا باپ نال پیار بڑا سی۔ دونوں بچے کہنے لگے کہ ابا جی اساں بھی تہاڈے نال کوفے جانا ہے۔ ایک گھڑی کدے بابل بغیر نے گزاری۔ امام مسلم بن عقیل پتراں نو لے کے جدو کوفے تو مکے تو کوفے والے جا رہے، آپ اجے مکے دیاں گلیاں چوں پہ گزر دے نے، راہ وچ ویکھیا ایک کسائی ہرن پیا ذبح کردا ہے۔ امام مسلم بن عقیل واپس مکے آ گئے۔ امام علی مقام نے فرمایا مسلم کیوں آئے ہو؟ عرض کی دی لجپالا سفر دی آغاز وچ جانور ذبح ہوندا ویکھ کے آیا، میرا دل آکھدا ہے سفر مبارک نہیں ہونا۔ امام علی مقام نے فرمایا مسلم ڈر گیا ہے۔ عرض کی دی لجپالا ڈردا ہو نہیں، جڑا خون تیریاں رگاں چ اسے خاندان دا میں وا، تو علی دا پتر ہے میں علی دے ویر دا پتر ہاں۔ عرض کی دی لجپالا میری جان میرا تن من قربان ہے۔ میرے امام نے فرمایا مسلم بن عقیل تسی کوفے لگے جاؤ۔ حضرت امام مسلم بن عقیل پتراں نو لے کے کوفے آ گئے۔ کوفے والے نو خبر ملی امام حسین دے بھائی آئے نے، مولا علی دے بھتیجے آئے نے۔ کوفے والے نے نالے قدم چومے، نالے مسلم بن عقیل دے پتراں نو موڈیاں تے چکے پہ پھر دینے۔ حضرت امام مسلم بن عقیل پہلی رات کوفے آئے۔ کوفے والے نے پہلی رات 40,000 لوگاں نے امام مسلم بن عقیل دے ہتھاں تے امام حسین واسطے بیعت کر لئی۔ رات میں امام مسلم بن عقیل نے خط لکھیا، کہنے لگے لجپالا کوفے آ جاؤ، کوفے والے ساڈے نال نے، نوجوانوں کاتب تقدیر نو کچھ ہور ہی منظور ہے۔ ادھر مدینہ طیبہ تو لے کے مکہ المکرمہ تک، مکہ تو لے کے کوفے دے بازاراں تک نوجوانوں تاریخ لکھی جا رہی۔ گورنر کوفہ جدا نام ہے جڑا صحابی رسول ہے، نوجوانوں انہیں حضرت امام مسلم بن عقیل دا آپ استقبال کیتا۔ ادھر یزید نو خبراں جا رہی ہیں حسین دا ویر کوفے آ گیا ہے، یزید تیری حکومت خطرے دے اندر ہے، روک سکنے مسلم دا راہ روک لائے۔ یزید نے فوراً بصرہ دا حاکم ہے او دا نام بیت اللہ ابن زیاد ہے، یزید نے حکم فرمایا جلدی جاؤ بصرہ دے اندر اپنے ویر نو گورنر بنا دے، جا کوفے دا جا کے گورنر بن جاؤ، کوفے دے گورنر معزول کر دے، جا کے جڑے لوگ مسلم دی بیعت پہ کر دینے انہاں دے گھراں نو تباہ کر دے، لاشاں دے ڈھیر لگا دے، کوفے جا کے میری حکومت نو مضبوط کر۔ نوجوانوں ادھر امام مسلم بن عقیل نے کوفے اعلان کرایا، فرمایا میں خط لکھ دیتا ہے، اجے تے میں آیا ہوں میرا آقا حسین بھی لگایا رہے ہے۔ کوفے والے امام حسین دی اڈیکاں پہ کر دینے، آ کے کوفے دے باہر کھڑے ہو دینے، اس راہ والو ویکھ دینے جڑا مکے تو کوفے والا آ رہا ہو، امام حسین دی اڈیکاں پہ کر دینے۔ اجے امام حسین تے نہ ٹرے، ادھر ابن زیاد ظالم عربی لباس پہنے آپ اس مکار نے بصرہ تو لے کے کوفے تک عربی لباس پہن کے چہرے تے نقاب پہنے آئے، کوفے والے امام حسین دی اڈیکاں پہ کر دینے، اور سمجھے حسین آئے نے، لوگ امام حسین دے نعرے پہ مار دینے۔ ابن زیاد عربی لباس پا کے نالے اپنے چہرے تے نقاب پہن کے آ رہا، لوگوں دے قدم پہ چم دینے۔ امام مسلم فرما دینے میں خیال آیا اے امام حسین نہیں ہو سکتے،
کہ امام علی مقام دے نال اکبر ہونا سی، امام دے نال قاسم ہونا سی، امام دے میری بیٹی سکینہ ہونا سی، امام دے میری بہن زینب نے ہونا سی، امام مسلم بن عقیل دا دل دھڑکدا ہے، آپ نو بغاوتیاں بوواں پیاں ہوندیاں نے۔ ابن زیاد ٹریا ٹریا گورنر ہاؤس گیا، امام مسلم فرماندے نے مینوں خیال آیا کہ امام حسین دے آپ نے مسجد چ آنا سی، امام علی مقام دے ویر نو خطرہ پہ گیا، ادھر عبید اللہ ابن زیاد گورنر ہاؤس آیا، انہیں گورنر معزول کیتا، آپ کوفے دا گورنر بن گیا، انہیں رات نو مسجد لوگاں نو اکٹھا کر لیا، کہن لگا جنہ نے حسین دیاں بیعتاں کیتیاں نے اج رات تو پہلے پہلے اپنیاں بیعتاں توڑ لو، کہن لگا میں پتر یتیم کر دیواں گا، لوگاں دے گھراں نو اگ لگا دیواں گا۔ نوجوانوں کوفی لا یوفی، کوفے والے بے وفا ہو گئے۔ عبید اللہ ابن زیاد نے پہلی دھمکی لگائی، پہلی رات لوگ بکھر گئے، لوگوں نے اپنے دروازے بند کر لے۔ امام مسلم بن عقیل حضرت حانی دے گھر تشریف فرمانے، بعض کتاباں چ ہوندا 90 سال دی عمر ہے، کئیاں کتاباں نے دسیا 99 سال دا بابا ہے، کئیاں لکھیا صحابی رسول ہے، کئیاں لکھیا حضرت مولا علی دا یار ہے، مولا علی دی غلامی چ وقت گزاریا ہے۔ حضرت امام مسلم بن عقیل اپنے بچیاں نال حانی دے گھر تشریف فرمانے، عبید اللہ ابن زیاد نو پتہ لگیا امام مسلم بن عقیل حانی دے گھر پناہ لئی ہے، مسلم بن عقیل نو تے نہیں بلایا، انہیں حضرت حانی نو اپنے دربار چ بلا لیا، کہن لگا حانی سنیا ہے حسین دا ویر تیرے گھر اندر ہے، جے میرے حوالے کر دے بچ جائے گا۔ واہ 90 سال دا بابا او دے ایمان دا جوش ویکھو۔ ابن زیاد نو کہن لگے ظالماں جے میں مسلم دیواں، جے دنا دیواں میری جان جاندی ہے، جے مسلم دے دیواں ایمان جاندا، جے مسلم نہ دیواں جان جاندی تے مسلم دیواں تے ایمان جاندا، جان دیواں گے ایمان نہیں دیواں، میں مسلم تیرے حوالے نہیں کرنا۔ امام مسلم بن عقیل حضرت حانی دے گھر تشریف فرما دے، اس ظالم نے عبید اللہ ابن زیاد نے حضرت حانی دے سارے چوٹ لگائی، سر پھٹ گیا۔ گرامی قدر حضرات 90 سال دے بابے نے تلوار کھچ لی، آپ فرمان لگے اوے ظالمہ میری رگاں وچ غیرت مند ماں دا خون ہے۔ آپ ارشاد فرمان لگے میں نبی دی آل علی دے بتیجے نو تیرے حوالے نہیں کرنا، میں علی دے ٹکڑے کھاندا رہا ہاں۔ عبید اللہ ابن زیاد اس ظالم نے حضرت حانی رضی اللہ تعالی عنہ نو شہید کر دیتا، کربلا دے واقعے دا پہلا شہید، واقع کربلا دے آغاز دا پہلا شہید حضرت حانی رضی اللہ تعالی عنہ ہوئے۔ ادھر کوفے دے بازاراں تے گلیاں وچ رولے پے گئے کہ حضرت حانی نو شہید کر دیتا گیا۔ امام مسلم بن عقیل نے کیتا کہ اپنے بچے نو لے کے حضرت حانی دے گھروں باہر نکلے، تے وقت دا قاضی حضرت قاضی شریف رحمت اللہ تعالی علیہ آپ دے سپرد اپنے بچے نو کیتا تے آپ نے فرمایا کہ حضور میرے بچیاں دا خیال رکھا۔ قاضی شریف بچے نو لے کے چلے گئے تے حضرت امام مسلم بن عقیل رات نو کوفے دی گلیاں وچ پھردے۔ غادری نے موتی جمو حسین دا ویر رات نو کوفے دیاں گلیاں وچ پھردا ہے۔ کوفے والے بے وفا ہو گئے، اپنے اپنے دروازے بند کر لے۔ حسین دا ویر جنوں خط لے کے بلایا جا رہا ہے، آری رات کوفے دیاں گلیاں وچ پھردے رہے، کسے کوفی دروازہ نہیں کھولیا۔ امام مسلم بن عقیل نو پیاس لگ گئی، آپ گلی وچ ایک دیوار نہ ٹیک لا کے بیٹھے نے، ایک مائی نے اچانک کھڑکی کھولی، گلی چ جھاتی مار کے کہن لگی وے تو کون ہے؟ فرمان لگے پردیسی میں حسین دا ویر کوفے دیاں گلیاں چ پیارو لناواں۔ فرمایا کوفی بے وفا ہوئے نے،
اج دی رات گزارن دا ویلا مل جائے اس مئی نے دروازہ کھولیا کہن لگی سونیا جڑے خاندان دا تو چشم و چراغ ہے نبیوں سے خاندان دی غلام آوے اس مئی نے دروازہ کھولیا امام مسلم بن عقیل نو بٹھایا نالے قدم صاف کر دیئے کہ دیئے اج نبی دے لال اج حسین دا ویر میرے گھر دا پرونا بنے آئے امام مسلم بن عقیل علام فرمان لگے اس مئی دا پتر یزید دی فوج دے اندر ادھی رات ویلے گھر آیا او دی ماں نے کھانا رکھیا کہن لگی وے پترا کہ بڑے نصیباں والے وے نبی دی آل وے علی دا پتیجا وے حسین دا ویر ساڈا پرونا بنے آئی اس ظالم دنیا دے لالچی نو خیال آیا اس مسلم دے واسطے بڑا انعام ہے جڑا مسلم نو لے کے جاوے گا انعام ملے گا انہیں جا کے ابن زیاد نو دسیا کہن لگا جنہوں ڈھونڈ دا پیا پھرنا ہے او مسلم میرے گھر چ پناہ لئی بیٹھا ہے نوجوانوں فوجاں آ گئیاں اس مائی دے گھر دا محاصرہ کر لیا مائی نو خبر ملی انہیں امام مسلم بن عقیل دے قدم پھڑ لے تے رو کے کہن لگی سونے معافی دے دے نہ تے جنتیاں پر کی پتہ ہے دوزخی نو جنم دے بیٹھیاں پتہ ہے ہوندہ میرا پتر ایڈا غدار ہے کہ دا جم دیا گلا گھوٹ دے دی عرض کر دیئے سونے معافی دے دے امام مسلم بن عقیل نے تلوار کھیچ لئی علی دا بھتیجا ہے تلوار چلائی انج گردناں اڑ دیاں نے جویں خزاں دے پتے پہ جھڑ دے ایک کلا شیر علی دا تے دشمن سجے کھبے انج حسین دے ویر نے تلوار چلائی یزیدی فوج دیاں دوڑاں لگ گئی گرفتار کرنا ہے سپہ سالار نے فوراً ابن زیاد نے پیغام بھیجیا کہ ایک بندہ ایک نہیں شیر 500 فوجی ہور بھیج 500 سپاہی ہور آگئے اتنی تعداد فوجی تے ادھر ایک حسین دا ویر اور جدو تلوار چلان دے تھے جدر دوڑ دنی یزیدیت یا دوڑاں لگ جا دیا امام مسلم بن عقیل دے سامنے کو ٹک دائی نہیں آخر حاضری نے محتشم بن ظالمہ نے جال سٹ کے تے دورو حملہ کر کے حضرت امام مسلم بن عقیل دے سر تے چوٹ لگائی آپ بے ہوش ہو گئے گرفتار کر کے جدو ابن زیاد دربار چا پیش کیتا گیا ظالم عبیداللہ ابن زیاد نے حضرت امام مسلم بن عقیل نے فوراً سزائے موت دے دی تھی تاکہ کوفے والے لوگاں تے میرا روب قائم ہو جائے کہ اگر امام مسلم بن عقیل نے شہید کیتا جا سکتا ہے تو جڑے حسین دا نام لیمن گے اونا دے نل کی بنے گا فوراً اپنا روب قائم کرنے واسطے انہیں حضرت امام مسلم بن عقیل شہید کرنے دا پروگرام بنایا عبیداللہ ابن زیاد نے آرڈر کیتا امام مسلم بن عقیل محل دی چھت دے لے جاؤ نوجوانوں کے لے جا پھٹ جاندہ ہے پردیساں میں جا کے حضرت امام مسلم بن عقیل ظلم کیتے جا رہے جڑ ویلے آپ نو ہوش آیا ویکھے آئے اکھیاں تے پٹیاں بدیاں نے ہاتھ بھی بدینے جڑ ویلے محل تو دنگا دین لگے او جڑا تلوار چلاؤن بالا ہے انہوں فرمان لگے ظالمہ ٹھہر جاؤ ایک باری میرے کلوں پوچھ لے میری آخری خواہش کی ہے میریاں وصیتاں سنی جاؤ ابن زیاد نے پوچھیا دس کی خواہش ہے فرمایا میری ظالمہ 4 وصیتاں نے میرے بعد پوریاں کر دے ہوئی ابن زیاد کہنے لگا بول کڑیاں خواہشاں نے امام مسلم بن عقیل کہندے نے نہ کوفے والے کو تھوڑا قرضہ لے آئے فرمایا میں شہید ہو جانا ہے اللہ نے قرضہ شہید نو بھی معاف نہیں کرنا فرمایا میرا گھوڑا بیچ کے میرا قرضہ اتار دے بھی نوجوانوں دوسری وصیت دا ویلا آیا امام مسلم نے فرمایا میں حسین خط لکھیا ہے فرما کے باپ نے فرمایا ایک خط تو بھی لکھ دے حسین کوفے نہ آیا جے کوفی بے وفا ہو گئے
نوجوانوں تیسری وصیت دا ویلا آیا فرمان لگے ظالماں جدوں میں دنیا تو ٹر جاواں میری لاش دی بے حرمتی نہ کری فرمایا میں علی دا لالا ہاشمی خون ہے فرمایا میری لاش نو رولی نا جڑا راہ مدینے وال جاندا ہے اس راہ تے میری قبر بناؤ دیویں چوتھی وصیت دا ویلا آیا نوجوانوں کلیجے پھٹ جاندے نے فرماتے نے ظالماں میرے دو نکے نکے بچے نے مینوں نہیں پتا اس ویلے کتھے نے فرمایا ظالماں انہاں نوں ماری نا انہاں دا ابا ٹر چلے آئی ظالماں پردیس نالے بچپنے انہاں دی ماں بھی کھول کوئی نہیں فرمایا ظالماں انہاں نوں ماری نا جڑا راہ مدینے والے جاندا ہے اس راہ تے پاؤں دے وی مدینے پہنچ جاون گے جڑ ویلے وصیتاں کر لیاں ظالم دی تلوار اٹھی انہیں تلوار چلاؤں دی بجائے تھلے کر لئی ابن زیاد کہن لگا ماردا نہیں کہن لگا کہ میں مارا تلوار چکنا وا سامنے کملی والا نظری آؤں گا سامنا کملی والا نظری آؤں گا کملی والے فرما دے لو نا ماری جے میری شفاعت لینی ہے نا ماری گرامی قدر حضرات ابن زیاد ظالم نے بکسیر اس جلاد نام سے انہوں حکم دیتا تلوار چلا ظلم دی تلوار چلی امام مسلم بن عقیل دا سر اقدس محال دی چھت زمین تے آ گیا آپ دے جست اقدس نو دھکا مار کے زمین تے سٹیا کوفے دی گلیے چو حسین دے ویر دا جسم اقدس تے سارے کوئی دفن کرنے والا ہی نہیں کوئی افسوس کرنے والا ہی نہیں گرامی قدرت رات پردیسہ بھی کیا کے رن دینے امام مسلم بن عقیل نے پانی پین لگے آپ دے ہونٹ بھی کٹے گئے گرامی قدرت رات آپ دوں کئی دن تک لاش نو بدار چ لٹکایا گیا آپ دے سری اقدس نو بدار چ لٹکایا گیا کوفے دیا گلیاں چ رولا پہ گیا امام مسلم شہید ہو گئے نے امام مسلم شہید ہو گئے نے ادھر قاضی شریح نے سنیا دوڑتے گھر والے جا رہے قاضی شریح نے جاؤ کہ امام مسلم دے بچے نو سینے نہ لایا نالے روندے نے نالے متھا چوندے نے پردیساں وچ بچے گھبرا گئے کہن لگے قاضی صاحب جنج پیار پہ کر دے ہو انج تے لوگ مدینے یتیماں نال پیار کر دے نے قاضی شریح دیاں چیخاں نکل گئیاں سینے لاؤ کے کہن لگے بچیو تسی یتیم ہو گئے ہو تو آدھے باپ نے شہید کر دیتا گیا ہے تے میاں دا فرماد نے ماں مرے تے ماں پہ مکے دے تے ویر مرنے ویڑا بیلا باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میلا دوئے بچے ایک دوسرے دے گلے لنگے رون دینے نلے ابا ابا کر دینے قاضی شریح کہن لگا بچے رو نا تے رو کے کہندنے قاضی صاحب سادہ ابا ٹر گیا ہے قاضی کہن لگا بچے ہو کافر پہ تو انہوں ڈھونڈ دینے ظالم پہ ڈھونڈ دینے کدھرے گلی چی آواز نہ چلی جائے رو کے کہندنے قاضی صاحب تیرا کو بچھڑے تینوں پتہ لگی جائے تے رو کے آنکھ دینے باپ جنا دے تے پیادے بچھڑنے تے کون روے مڑ تھوڑا سارو گاندہ ایک روگ محمد تے جس دا نام بچھوڑا قاضی شریح نے ساری رات بچے نال پیار کیتا بچے دی رات روندیاں گزر گئی شرگی دا ویلا
چھوٹے چھوٹے بچے اج کئی راتہ گزریا ستے ہی نہیں سرگی ویلے قاضی شریح نے بچے نے اٹھا کے کیا پترو آؤ ایک قافلہ مکے والے جا رہے جاؤ مکے ٹر جو اتھے سارا زمانہ دشمن ہو گیا 50 درہم دونوں بچیاں دی جیب وچ پائے قاضی شریح نے اپنے پتر اسد نو آکھیا کہ بچیاں نو لے جاتے جلدی نال قافلے وچ کسے رحم دل دے سپرد کرا 8-10 سال دے چھوٹے چھوٹے بچے جنہیں پہلی بار پردیس ویکھے صبر تے کرو سیری دا ویلا تے بچیاں دیا دوڑا لگ گئی جڑے ویلے قافلے دے مقام تے اسد بچے نو لے کے گیا تے پتہ لگیا کہ قافلہ ہونی گزر گیا دوڑوں دھوڑ پہ اٹھ دی نظر آوے دوڑ اٹھ دی ویکھ کے اسد بچے نو کہہ لگا بچے جے میں تو ہاڈے نال گیا تے کسی نے پہچان لینا کہ اے مسلم دے بچے تے پترو دوڑو او سامنے دھوڑ پہ اٹھ دی نظر آوندی تے قافلہ پہ جاندا جڑے کدے دوڑے ہی نہیں اج پردیساں وچ پتھر تے رات نو دوڑنا پیا پیندا ہے اپنی اولاداں نال پیار کرنے والے سرگی دا ویلا ہوئے تے پردیس ہوئے نرم تے نازک بستریاں تے ماما دی گوداں چ سون والے لی دے لال سری دا ویلا تے بچیاں دی دوڑاں لگ گئیاں گرامی قدرت رات نکے نکے بچے دوڑ دے جا رہے نالے بابل دی جدائی نالے روندے نے نکا بھی روتا ہوندہ ہے نالے دوڑ دے بڑا بھی دوڑ دے ایک دوسرے دانت پھڑ کے دوڑ دینے کدے نکا ڈگ دے کدے بڑا ڈگ دائے جڑا ڈگ دے انہوں دوسرا پھڑ لیندہ ہے تھوڑی دور گئے نکل گئے لگا بھائی میں تھک گیا بڑے نے نکے نو موڑیاں دے تھک لیا نالے دوڑ دینے کوئی ویکھے نا نوجوانوں ادھر سورج چڑھندہ بیلا آ گیا بچیاں نے بیکیا قافلہ نظری نہ آیا نالے پاپے دیاں یادائیں دیاں نہیں نالے پردیساں جے بیکیا قافلہ نکل گیا ہے نوجوانوں بچے کوفے دے بازار چا گئے چوک کھلو کے روندے گرج دی آواز آئی کسے پوچھیا کونو کدے جھوٹ بولے آئی نہیں آواز آئی کونو تے رو کے کہن لگے مسلم دے یتیم مائی دی چیخ نکل گئی رو کے کہن لگی پھر ڈرو نا چھڑے گھر دے تسی شہزادی ہو نا میری مالکن اس کے گھر دی نوکرانی ہے اور نبی دی آلن بڑا ہی پیار کر دی آؤ میں تو انہا مالکن دے گھر لے جاما نوجوانوں میں یہ نہ بچے نو گھر لے کے آئی تھے مالکن آکے کہن لگی آئیو بچے نے جنت یہ خدمتہ کر کے دنیا جنت لے لیے اے نبی دے لاڈ لینے علی دا خون ہے اے ہاشمی خون سے شہزادے انہوں میں او پردیساں بھی چک لے کے آئیاں اس مائی نے پیر دیکھے تے چھالیاں والے کرم پانی دے نال پاؤں دوئے غسل کرایا کنگی کی ماما والا پیار دیتا بستر کمرے چا بچھا کے نا تے لٹا کے تے ماما والیاں تھپکیاں دے کے کہہ لگی چپ کر کے سو جو کوئی نہیں جگاوے گا بچے اپنی نیند پوری کرو میری ملت دے نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے شہزادے جدو لیٹ گئے نا مائی نے دروازہ بند کر دیتا اس مائی دا شوہر حارس وہ بھی دنیا دار کمینہ سی یزید دے دربار دا فوجی سی سورا دن مسلم بن عقیل دے بچے نو اس لالچ چ ڈھونڈدا رہیا کہ مینوں او ملن گے تے میں یزید تے ابن زیاد دے دربار چوں انعام لواں گا تھکیا ہاریا گھر آیا تے بیوی نو کہن لگا کھانا دے انہیں کھانا دیتا نا تے ایک کھانا کھا لیا تے اندر بچے ستے تے بچے دی اکھ لگ گئی تے خواب وچ کی ویکھدے نے کملی والے امام مسلم بن عقیل نو سینے لگا کے پہ پوچھ دینے آپ آ گئے پتر کتھے نہیں پتر کتھے نہیں تے امام مسلم بن عقیل نبی پاک دے سینے لگ کے عرض کر دینے کملی والے میرے پیچھے پیچھے پہ آؤں دینے باپ نو ویکھیا نا تے بابا بابا کر کے بچے دی اکھ کھل گئی ہوتی رات ویلے بچے ایک دوسرے نو گل گلنگڑی مار کے نا تے چیخا مار کے بابا بابا کر کے رون لگ پے بابا بابا کر کے رون لگ پے نوجوانوں میں کیڑا رنگ دے وہاں جڑے ویلے بچیاں دے رون دی آواز آئی
شہزادے رو کے بابا بابا کہندے نے نالے انہاں نوں بابا دے نال یاد ویلا گزاریا آ گیا نوجوانوں بچے بابا بابا کر کے رو رہے حارث کہنے لگا یہ رون دی آواز کتھوں آ رہی بی بی دا دل دھڑ گیا کہنے لگی وے ظالمان لیٹ جا ہمسایاں دے بچے پھر روندے نے کہنے لگا ہمسایاں دی آواز نہیں یہ تے میرے کمرے چویں آوازاں پھیاں ہوندیاں نے ظالم نے جڑے ویلے دروازہ کھلے آؤ نوجوانوں ویکھیا علی دے شہزادے نے ہاشمی شہزادے روندے نے انہیں ایک بچے نوں تھپڑ ماریا دوسرے نوں ٹھڈا ماریا کہنے لگا میں تمہانوں ڈھونڈ ڈھونڈ کے تھک گیا تسے میرے گھر پہ لٹے ہو انہیں نوجوانوں بچیاں دیاں زلفاں تو پکڑے کسیٹ کے جڑے ویلے ویڑے دے اندر لے کے آیا وہ مئی اوپر لیٹ گئی کہنے لگی وے ظالمہ مارینا بے دوزخ چ سڑ جائے گا بے سیدہ زہرا ناراض ہو جاؤن گیا اس ظالم دے اکھاں دے اندر درہم تے دینار نہیں نوجوانوں نے بچیاں نوں ماریا زلفاں کھچیاں کہنے لگا میں توانوں ابن زیاد دربار چ لے جانا نوجوانوں نے پھڑیا زلفاں تو گھسیٹ کے بچیاں نوں جڑے ویلے نہر دے کنارے تے لے گئے تواں بچیاں ایک دوجے نوں جفا مار لیا انہیں تلوار چکی بچے چیخاں مار کے رونے لگ پے کہنے لگے حارث ظالمہ مارینا تے پیسیاں دی لوڑ ہے انج کر پھر ساڑیاں گردناں نہ اتار ساڑیاں زلفاں کنڈلا والیاں کٹ کے مدینے بھیج دے جو منگے گا ساڑا چاچا امام حسین تینوں دے دے گا او ساڑیاں گردناں نہ اتار زلفاں کٹ کے مدینے بھیج دے اس ظالم نے تلوار چلاؤن لگا نکے نے آکھیا پہلے مینوں ماریا جائے بڑے نے آکھیا پہلے مینوں ماریا جائے تواں بھی رنج پاؤں مارے ظالم نے تلوار چلائی تواں بچیاں دے سریں اتر گئے نوجوانوں میں کتاباں چ پڑھیا جڑے ویلے دریا دے اندر انہاں بچیاں دیاں لاشاں ڈگیاں جدوں ڈگیاں بکھر گئیاں تھوڑی دیر دے بعد پانی نے لاشاں نوں ملا دیتا تواں بھی راہ دے بازو مل گئے تواں جفا مار لے آئے اے جڑے ویلے لے کے تواں دا سر ابن زیاد دے دربارے آیا ابن زیاد نے آکھیا ظالما بچیاں دے سر کیوں تارے نہیں یہ یزید نے بچے میرے کل زندہ مانگ لے میں کی کراں گا انہیں اپنے دربار وچ کھلوتے آکھیا او کون ہے جڑا اس حارث دا سر بھی اوتھے ہی اتار کے آوے جتھے انہیں علی دے شہزادیاں دا سر اتارے آئے ایک نبی دی اہل بیت دا نوکر اٹھ کے کھڑا ہو گیا انہیں حارث نو والا تو پکڑے انہوں لے کے اسے نہر دے پل تے آ گیا انہیں ہاتھ جوڑ لے کہنے لگا مارینا جنہیں پیسے لینے نہیں میں دے دینا انہیں آکھیا ظالمان جدوں توش مسلم بن عقیل دے پتران شہید کیتا ہوئے گا انہاں بچیاں بھی میں ترلے کیتے ہونے گئے تو انہاں دا لیاد نہیں کیتا میں تیرا لیاد کی میں کمانے تلوار چلائی او دا سر حارث دا جڑے ویلے اتارے آئے کتابہ جو پڑھے او دے جسم نے آگ لگ گئی او دے جسم نے آگ لگ گئی نوجوانوں پتہ چل گیا جڑا دنیا چ نبی دی آدھا گستاخ ہوئے دنیا چ بھی آگ تے سڑے گا قیامت نو دوزخ دی آگ چ سڑے گا یہ جڑا نبی دی آدھا نوکرے ہوئے گا جڑا نبی دی آدھا نوکرے ہوئے گا جڑا نبی دی آدھا غلام ہوئے گا آل نبی دا جڑا غلام یارو اسے بندے نو رب منظور کردہ صدقے آل نبی دے او رب سچا دکھ سارے زمان دے دور کردہ کربلا دے پہلے شہید نے حضرت امام مسلم بن عقیل تے انہاں دے دو بچے گرامی قدر حضرات ادھر امام حسین نو خط ملیا آپ مکہ تو کوفے وال ٹر پہ رستے دے اندر عرب دا بڑا مشہور شاعر ملیا او دا نام فرزدق آپ نے فرمایا کدھروں آ رہے ہیں کہنے لگا میں کوفے والو آ رہا ہوں امام علی مقام نے فرمایا کوفے دے حالات کی بیخ کے آئے ہیں
انہیں جھپا ماریا تے رو کے عد کی لاجپالا یہ سچی پوچھے تے میں کوفے دے کسائیاں دے بازار تیرے ویر مسلم بن عقیل دا سر لٹکدا ویکھ کے آیا امام علی مقام نے اس ویلے سجدہ کیتا تے اٹھ کے فرماتے نے شکر ہے اس رب دا لوگاں نے میرا ویر دا سر لٹکدا ویکھیا یزید دے سامنے جھکدا نہیں ویکھیا